أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دی بعد درود و سلام امام اعظم سید الانبیاء خاتم الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دی دعا ہے اللہ پاک اج دا بیٹھنا سننا سنانا منتظمین دا اہتمام کرنا اللہ قبول فرمائے۔ اور تسی دیکھ رہے ہو اسٹیج تے الحمدللہ ساڈے انتہائی مشفق محسن مربی خطیب عالی شان خطیب پاکستان حضرت مولانا قاری یاسین بلوچ صاحب حافظہ اللہ تعالی تشریف فرمانے انشاءاللہ بڑی جلدی بیان شروع ہونے والا ہے۔ دعا کرو اللہ پاک قاری صاحب کو صحت ایمان تندرستی والی لمبی زندگی عطا فرمائے اور ساڑھے جیسے ادنا طلباء نال بڑی محبت ہے قاری صاحب کی، بڑی شفقت ہے۔ اللہ پاک انہاں دیاں محبتاں یہ ساڑھے جیسے نکمیاں نال پیار کر دینے ساڑھا ایمان ہے اللہ انہاں نال پیار کر دے انشاءاللہ۔ اللہ پاک صحت ایمان نال لمبی عمر نصیب فرمائے، قدم قدم تے حفاظت فرمائے۔ محترم جناب مولانا برادر سہیل شاکر صاحب، محترم حبیب الرحمن صاحب، مولانا عبدالواحد سلفی صاحب، دیگر اللہ سب کی محنت قبول کر کے ذریعہ نجات بنائے۔ بڑی خوشی دی بات ہے کہ ایسے موقع تے ایسی پیاری محفل دا اہتمام کرنا جنہ موقعوں تے لوگ اللہ رب العزت دی اکثر نافرمانی کر دیں اور شیطانی معاملات کر کے اللہ رب العزت نو ناراض کر دینے، شیطان نو راضی کر دینے۔ میں پورے خاندان کو مبارکباد پیش کرنا۔ اللہ پاک
خاندانہ دے اندر محبتاں فرمائے۔ اللہ رب العزت نے میاں اور بیوی دا ایک بڑا انمول اور بڑا پیارا اور بڑا محبت بھریا رشتہ بنایا ہے۔ ایسا پیارا رشتہ ہے کہ میاں بیوی آپس دے اندر محبت کردے نے، ایک دوسرے دا خیال کردے نے، ایک دوسرے دے حقوق ادا کردے نے۔ اللہ پاک اس کو بھی عبادت بنا دیتا ہے۔ میاں بیوی آپس دے اندر جتنے خوش رہندے نے، اللہ پاک دی اتنی زیادہ رحمت اتردی ہے، اتنی زیادہ برکت اتردی ہے۔ میاں بیوی جنہ آپس دے اندر راضی رہندے نے، شیطان انہاں جلدا رہندا ہے، میرا رحمان انہاں انہاں تے راضی رہندا ہے۔ آئیے میں محبت نال دو چار باتاں کرنیاں چاہنا کہ خامن دے بیوی دے حق کی نے، بیوی دے خامن تے کی نے جڑا ادا کردا ہے۔ جڑی عورت خامن دے حقوق دا خیال کردی ہے، اللہ رب العزت نے او دے واسطے انعام کی رکھیا ہے، اور جڑا مرد خیال کردا ہے او دے واسطے انعام کی۔ بڑی محبت نہ توجہ رکھنا، قرآن پاک سنیے ذرا۔ فرمایا یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ بار میں قربان ہوتا جاواں۔ فرمایا یا ایھا الناس اتقوا، فرمایا دنیا جہان دے لوگوں، فرمایا ڈریا کرو، اپنے دل دے اندر ڈر پیدا کر، اللہ رب العزت دا ڈر پیدا کر۔ ہر معاملے دے اندر کوئی بھی کام کرنا ہے، اللہ رب العزت کولوں ڈر کے اس رحمان دا دل دے اندر تقوی پیدا کر کے پھر کریا کر۔ اللہ حقوق العباد دے معاملے دے اندر اس خالق تو ڈریا کر۔ اللہ حقوق زوجین دے معاملے دے اندر اس مالک تو ڈریا کر۔ حقوق والدین دے معاملے دے اندر اس مالک تو ڈریا کر۔ حق دیا کر، اولاد دے حق اولاد نو دیا کر۔ اللہ دا ڈر دل دے اندر رکھ کے دیا کر۔ حق دیا کر، بیوی دا حق دیا کر۔ اللہ رب العزت دا ڈر دل دے اندر رکھ کے دیا کر۔
میرے معاشرے دے اندر آج دے مرد دی حالت بن گئی ہے۔ اے جناب والا اساں دا معاملہ ایویں دا بن گیا ہے، اساں کرنے کیاں ہر بندے نال بڑے اساں راضی بازیاں، یاراں نوں ملنیاں مسکرا کے ملنیاں، رشتہ داراں نوں ملنیاں بڑے راضی بازی رہ کے ملنیاں، بڑے اخلاق نال ملنیاں، اپنے کاروباری بندیاں نو کاروباری معاملات ڈیل کرن لگیاں چہرے تے بڑا اخلاق ہوندا ہے، بڑیاں مسکراہٹاں ہویا کردیاں نے، مگر ایک بات دا المیہ ہے، جیڑے ویلے اسی اپنے گھر دے اندر آنے ہاں، گھر والیاں نال پیش آنے ہاں، ساڈا اخلاق بھی ختم، ساڈے چہرے دی مسکراہٹ بھی ختم، ساڈی زبان چوں نرمی بھی ختم، ساڈے کردار چوں نرمی بھی ختم، ہر کسے نال اخلاق ہے، ہر کسے نال مسکرا کے بولنے ہاں، مگر گھر دے اندر قدم رکھیے زبان تے گالیاں نے، طبیعت چے روب تے دب دب ہے۔ آؤ میں تنوں اپنے آقا دا فرمان سناواں، میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا فرماندے نے فرمایا تواڈے وچوں سب نالوں بہترین بندہ ہوئے، سنیا جے انہوں نہیں آکھیا جیڑا بڑیاں چودراہٹاں والا ہے، بڑیاں گڈیاں والا ہے، بڑیاں دولتاں والا ہے، بڑا محل بنایا ہے، انہوں نہیں آکھیا، بہترین کنوں آکھیا ہے، فرمایا تواڈے وچوں سب نالوں بہترین بندہ ہوئے جیڑا اخلاق دے لحاظ نال اپنے گھر والیاں واسطے اچھا ہے، جدا اخلاق، جدی گفتار، جدی زبان، جدی ملن ساری، جدا برتاؤ اپنے گھر والیاں نال اچھا ہے، اپنے خاندان نال اچھا ہے، اپنی فیملی نال اچھا ہے، اپنی بیوی نال اچھا ہے، فرمایا سب تو بہترین بندہ ہوئے، فرمایا میں اخلاق دے لحاظ نال اپنے گھر والیاں واسطے سب نالوں اچھا ہاں۔ اے میرے پیغمبر نے فرمایا غور کرنا اور بیوی نو گالیاں نہ دیا کر، بیوی تے روب نہ چڑھایا کر، بیوی تے ایویں ہر معاملے تے اندر نکتہ چینیاں نہ کریا کر، ڈر ڈر کے اللہ رب العزت دا خوف دل دے اندر رکھ اور بیوی دے حقوق پورے کریا کر۔ قرآن اندر فرمایا یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منہا زوجہا وبث منہما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام۔ سچیاں تے ہریاں گلاں سنو ذرا کان لا کے، جان دیو علماء بیٹھے نے، اساں دا معاملہ کیے، اساں جنابے والا کھانا کھانے ڈنر کرنے ہوٹلاں چ جا کے ریسٹورنٹاں چ جا کے سجنا نال کرنے، ساڈا معاملہ کیے لنچ کرنا ہے یاراں تے سجنا نال بیٹھ کے اور جناب ریسٹورنٹاں تے ہوٹلاں چ کرنا ہے، اور گھر والی تیری وائف تیری بیوی کھانا تیار کر دیے تے راواں تک دی رہندی ہے، خاوند آئے گا
میں خامد نال بہ کے کھانا کھاواں گی، مگر خامد آیا ہے، رات آیا ہے تے اوندیاں متھے تے وٹ پے ہوئے نے، رات آیا ہے متھے تے تیوڑیاں پئیاں نے، نکی نکی گل تو گالیاں کڈ دے، نکی نکی گل تو دب دبا تے روب دکھاندا ہے۔ نا نا سونیا، اخلاق تیرے اخلاق دا پتہ تیرے گھر وچ لگے گا، تیری نرمی دا پتہ، تیری سونی زبان دا پتہ تیرے گھر دے اندر لگے گا۔ آؤ میں تانوں ایک کرانا وکھاواں، ایک کرانا بڑا پیارا ہے، ایک کرانا عظیم کرانا ہے، ایک کرانا سیداں دا کرانا ہے، ایک کرانا میرے مرشد کریم دا کرانا ہے۔ دھیان کرنا ذرا، میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا اینڈ اپنے گھر دے اندر نے، غور کرنا میں محبت نہ توڑا ایمان دادا کرا، اللہ اللہ دھیان کرے آجی ذرا، نبی کا گرانا بڑی شان والا، اچھی کہو سبحان اللہ، جیڑا حضور دے کرانے دا نوکر بیٹا گاج کے کہے سبحان اللہ، جے تھکے پائے ہو تے میں انہیں میں ایک ساتھ دینا گاج کے کہو سبحان اللہ۔ اللہ اللہ غور کرنا، بڑے وڈے کرانے دی گل، اللہ سردار کرانے دی گل، نبی کا کرانا بڑی شان والا ہے، یہ آشیانہ بڑی شان والا، جو صدیق دیکھا تو بولی یہ دنیا، جو صدیق دیکھا تو بولی یہ دنیا، نبی کا یارانہ بڑی شان والا، نبی کا گرانا بڑی شان والا۔ اللہ اللہ جوان آئیو، جوانوں سنیا دے کن لاؤ کے، میں ایک جوان دی گل کر لگا، حضور دے نوکر دی گل کر لگا، جدا نام حضرت بلال، رنگ دا کالا ہے، رنگ دا کالا ہے پر دل دا چٹا ہے، کیونکہ حضور دا غلام ہے۔ اللہ اللہ نبی کا گرانا بڑی شان والا، جو بلال دیکھا تو بولی یہ دنیا، جو بلال دیکھا تو بولی یہ دنیا، نبی کا دیوانہ بڑی شان والا۔ نانا جڑا نوکر ہے وہ بولے دوجا نہ بولے، گج کے کہو سبحان اللہ۔ اللہ اللہ غور کرنا میں توڑا ایماندار کراؤں، میں ویکھاں کیڑا کیڑا نوکر بیٹھا ہے حضور دے کرانے دا دعوے دے بڑے نے، کیڑا کیڑا نوکر بیٹھا ہے لے بیت دا جملے پڑھا دے ایماندار کراؤں، میں اہل بیت دا نوکر، میں اہل بیت دا نوکر، ایک کرانا اہل بیت دا ایدہ بھی ذکر ہو لے، میں اہل بیت دا نوکر، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں سے آبادا، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں سے آبادا، او جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا،
میں اہل بیت دا نوکر، میں اہل بیت دا نوکر، میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی، میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی، کراں میں ساری عمراں نوکری اس آسیانے دی، علی حسنین تے زہرا، علی حسنین تے زہرا، اے ورثہ ہے اہل ایمان دا، او جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا، میں اہل بیت دا نوکر۔ اللہ اللہ غور کرنا غور کرنا، میں ذرا اختتام والے پاسے گل لے آواں، میرے مرشد کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک ذرا اپنے گھر دے اندر نے، اللہ اللہ ادھر جناب والا دروازہ کھٹکے ہے، منذکر بابوے تے کونے آنا خادم، میں خادم آیا ہوں، جان دے ہو کرانہ کیڑا ہے، اس جناب والا صدیق دی بیٹی امی عائشہ، حضرت ماں عائشہ، تیری میری ماں عائشہ، ام المومنین امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ، اللہ اللہ رضی اللہ تعالی عنہا دا کرانا ہے، میرے وقت تک آج ذرا حضرت ماں عائشہ صدیقہ ہیں جو حجرہ پاک دے اندر نے خادم آیا ہے تے درے نے اپنے ہاتھ دے اندر ایک کھانے دا پیالہ پکڑے آیا، نرمی چیک کرے آج ذرا، اللہ اللہ ادھر جناب والا آکے آندہ ہے آقا میں تواڈے واسطے کھانا لے کے آیا، تواڈی فلان زوجہ نے بھیجے ہے، تواڈی فلان بیوی نے بھیجے ہے تے میں تواڈی خدمت دے اندر لے کے آیا، تے میرے آقا فرماندے نے اے پیاری عائشہ اس دو کولوں کھانا لے لے، تے حضرت ماں عائشہ کھانا پکڑ دیاں نے پئیاں تے برتن نو ہاتھ وجائے تے کھانا گر گیا ہے، برتن ٹوٹ گئے تے کھانا ضائع ہو گیا ہے، نبی پاک ویندے نے پہ میرے تیرے گھر دی اندر گھر والی بیوی کولو ذرا جیا باتا کاٹا ہو جائے تے سارا گھر اسی سر تے چک لینے آ، باہر کوئی جانے نہ جانے، گھر والے ضرور گندی زبان نو جان دینے، باہر کسے نو پتہ لگے یا نہ لگے، گھر دے اندر اسی ضرور رولا پا لینے آ، تے کئی ایسے بدبخت بھی ہے نے نکیاں نکیاں باتاں تے طلاقاں دیاں دھمکیاں دین تے آ جاندے نے، نکی نکی گل تے اپنی بیوی نو اے عزت ہویا کر دیئے، ایمان دی تکمیل ہویا کر دیئے، اس نو جناب والا سی کہن لگ جانے میں تینوں گھروں کٹ دینا ہے، میں تینوں فارغ کر دینا ہے، نا سونے نا اے میرے پیغمبر دی زوجہ تے برتن گر گیا ہے، تے پتہ ہی میرے پیغمبر حضور ذرا غصے سے نہیں آئے، متھے تے ذرا وٹ نہیں پایا، میرے آقا ویندے نے پہ تے نبی پاک تبسم فرمان دینے پہ، حضور مسکران دینے پہ، میرے آقا فرمان دینے اس خادم نو فرمایا آن والے تیری ماں غیرت سے آ گئی ہے، تے آپ ادھروں مسکرا رہے، اٹھی اپنی جگہ تو میرے وال ویکھے آج جوانوں بزرگوں، حضور اٹھے نے اٹھ کے آج برتن نو سمیٹے آئے، اونا جنا برتن نو سمیٹ کے آپ فرمان دینے یا عائشہ اے میری پیاری عائشہ، فرمایا ہے برتن ٹوٹ گیا ہے، برتن
برتن دے بدلے ہن برتن دے دے، برتن دے بدلے برتن۔ اے دو جملے کہے نے نہ تے علاوہ کچھ نہیں کیا۔ سونے آئے کرانا اینج بس دے نہیں کرانے، او اینج ماحول چنگا ہی کرانے آندا، او اینج رحمت اتر دیا کرانے آندے ابدر، او اینج برکت ہندیا کرانے آندے ابدر، او اللہ پاک دیا رحمتاں اتر دیا نہیں اینا طریقے آندے نال سونیا، اینا طریقے نو ازمایا کر، غور کرے آج ذرا، اور نہ پھر فیملیاں تک بھی پیغام پہنچایا جے، اے نہ کیا جے صرف بندیاں تے لگا رہے ہیں، ہن ذرا بیبیاں دی گل کر لئیے، ماما بہناں دی گل کر لئیے، اللہ اللہ غور کرنا ذرا میرے تیرے مرشد پاک جناب محمد، درود تے پڑھ لو صلی اللہ، میری آواز آؤندی جے بھی کوئی نہ آؤندی ہے بھی سارے انو توجہ کرے آجے، جملے سکھے آجے، ذرا نوٹ کرے آجے، گھر پہنچایا آجے، اللہ اللہ دھیان نہ سنے آجے، ذرا میرے آقا فرماندے نے ان عورت دی گل سن لاؤ، جیڑی عورت خامن دا حق ادا کر دیے، خامن دیاں تابعداریاں کر دیے، خامن دی خدمت کر دیے، جی جی کر دیے، خامن آیا ہے تے اچھے طریقے نال ویلکم کر دیے، خامن آیا ہے تے دیاں رونے لے کے نہیں بیٹھ جاندی، خامند آیا ہے انتہائی تحمل تے حوصلے نال او دی خدمت کر دی، او دے بارے سن لو ذرا، حدیث بڑی مشہور ہے، ایمان دی تازگی واسطے سن کے لے جاؤ، فرمایا جیڑی عورت 5 ٹائم دی نماز پڑھ دیے، نمبر 2 رمضان دے روزے رکھ دیے، نمبر 4 اپنے آپنوں پردے چ رکھ دیے، اپنی عزت سنبھال کے رکھ دیے، نمبر 4 اپنے خاوند دی فرما برداری کر دیے، فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک دی عدالت دے اندر اے عورت جدوں جنت وال جائے گی تے جنت دے 8 دروازے نو آوازاں مار دے ہونگے، پھر آکھو سبحان اللہ، جنت دے 8 دروازے سو عورت نو آوازاں مار دے ہونگے، اللہ اللہ جیڑی عورت خامن دا حق ادا کر دیے، توجہ کرنا ذرا، تے آؤ میں آخری گل کراں تے گل مکا جاواں، غور کرے آجے، آئیو کتھے یاد آئی ہو عظیم عورت، عظیم خاتون، میں کس عورت دی گل کراں، انہاں نیک عورتاں دی گل، اور جیڑی سبق اے حضرت سیدہ امی خدیجہ رضی اللہ تعالی عنہا، اللہ اکبر، حضرت بی بی رحمت، حضرت سیدہ فاطمہ الامہات المومنین، اپنی بیٹیاں بہنہ دے سامنے جا کے نہ دے واقعات رکھیا کر، تذکرے تے ذکر رکھیا کر نہ ماواں دے، آؤ میں تانوں گل سناواں، حضرت سیدہ خدیجہ، اللہ اللہ کون حضرت اماں جی خدیجہ، نبی پاک باروائے نے پریشان نے کپ کپی لگی ہے جسم تے، حضرت سیدہ خدیجہ حوصلے پئیاں دیندیاں نے، آج دی عورت خامد کرو باروں گھر آیا ہے تے اوندے نے جنابے والا آوی مکا جے، آوی کوئی نہیں جے، مر گئے جے، کھپ گئے جے، بھوکے رہ گئے جے، جدن دیاں آئیاں ککھ نہیں لبا، ساڑھے کراں چے جندے او کرانا چیک کر محمد کریم دات سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا، نبی پاک آئے نے جسم کامدائے پیا کار چے آئے نے، فرمایا زمیلونی زمیلونی، فرمایا مینو کمبل دے دیو، اللہ اکبر، حضرت خدیجہ نے چادر دیتی ہے، اللہ اکبر، تے نال فرماندیاں نے اے میرے سرتاج گھبراؤ نہ، پریشان نہ ہوو، گھبران دی لوڑ کوئی نہیں، فرمایا اللہ تواڈے نالے، تسی غریباں دی مدد کر دیو، یتیمان دے سر تے دستے شفقت رکھ دیو، فرمایا اللہ تواڈے نالے،
अल्लाह अल्लाह फरमाया रहमान तुहाडे नाल है, घबराओ ना, अल्लाह तुहानू कदे ज़ाया नहीं करेगा। अल्लाह अकबर। ओए जो हौसले दिया कर दिया सन, अल्लाह अकबर। होया दास्ताना सुनाया करो अपनियां बीवियां नो, अपनियां बेटियां नो, अपनियां बहनां नो। गौर करना, जरा गौर करना। मैनू हुक्म दिता कि बेटी दे बारे भी दो गल्लां कर जाओ, आओ मैं भी कर जावां। ध्यान करना जरा, कुरान आंदा है फरमाया लिल्लाहि मुल्कुस समावाति वल अर्द यख्लुकु मा यशाउ यहबु लिमन यशाउ इनासौ व यहबु लिमन यशाउ ज़ुकुर। गौर करे आज जरा, आओ मैं तुहानू नबी दी नूरे नजर हजरत सैयदा ज़हरा, हजरत सैयदा फातिमा दी गल सुनावा। कौन मेरे पैगंबर किवें प्यार करदे ने अपनी बेटी नाल। बेटियां वालियो, बेटियां नाल भी मुहब्बत करया जे, प्यार करया जे। बेटियां रहमान दी रहमत होया करदियां जे। धीआं रानियां तो कदे नफरत ना करी, बेटियां तो कदे मुख न परतावी। और बेटियां भैनां वास्ते कदी अपने बूए ना बंद कर छड़िए, ना कहीं निकाह कर छड़िए ते बस हुण मगरों ला छड़िया। निकाह कर दिता है ते हक दे दिता है, निकाह कर छड़िए उन्हें अपने घर टुर जावे, हुण साडे बूए ते ना आवे। ना ना सोनिया, और बेटियां वास्ते बहनां वास्ते बूए ना बंद करया कर। वेखी किते रहमान रहमत दे बूए बंद ना कर देवे। बेटियां दे भी हक दिया कर, बेटियां बहनां दे भी हकूक दिया कर। अल्लाह अल्लाह इंज प्यार करया कर जिवें मेरे पैगंबर कर दे गए ने। हजरत मां आयशा सिद्दीका तैयबा ताहिरा बयान कर दियां ने, फरमांदियां ने नबी पाक ने मेरे बेड़े होना हजरत सैयदा ज़हरा खतूने जन्नत बेटी ने आ डाला। अल्लाह अकबर। मेरे बाद तवज्जो करे, गल बड़ी प्यारी है। बेटियां भैनां वालियो, मेरे आका दे वेड़े हजरत फातिमा आउंदियां ने। और बेटियां जदों वसदियां होण ते दुख सुख आवे ते कदे मां बाप नू मिलन ते जी कर ही आउंदा है। हजरत फातिमा आउंदियां ने ते मेरे पैगंबर इंज अपनी थां ते बैठे हुंदे ने। हजूर उठ के खड़े हो जाते ने। आप पता ही की आंदे ने, मरहबा मरहबा मरहबा, मेरी नूरे नजर आ गई है, मेरी ज़हरा आ गई है, मेरी फातिमा आ गई है। ते मेरे आका सीने न लांदे ने, मत्थे वट नहीं पांदे। हजूर सीने न लांदे ने, मत्था चुमदे ने, बोसा लेंदे ने। और मैं ते इथों तक पढ़िया नबी पाक इस तरह अपने मोढे तो कमली ला के जमीन ते बिछांदे ने। आप फरमाया कर दे फातिमा लै तू इत्थे बह जा। एडी मुहब्बत बेटी नाल, एडा प्यार। हर तेरियां मेरियां बहना और बेटियां आ जान, असीं इंज जांदे रहने कि हुण आ गई महंगाई दा दौड़, इनू रखिए कि अपने टब्बर पालीए, इनू पालीए या अपने टब्बरां नू पालीए। ना ना सोने। ते कई ऐसे भी है जे लोगो, कई वीर ऐसे भी है जे जेड़े भैनां दा हक मारी बैठे जे, भैनां दा हक खाई बैठे जे। ते कई ऐसे मां बाप भी है ने, बुढ़ा हो गया बाबा ते आखी जांदा है पुत्रो अंगूठे लवा लो, सैन करा लो, अब्बा जी कादी काल पई है, और मरने हुणे करा लो, मैं मर गया किते तुहाडियां भैणां तुहाडे कोल आके हक ना मंगदियां रहन। मेरी कमाई है ते मैं अगले घर नहीं देनी चाहता।
کیسا بدبخت ہو بندہ ہے اور جیڑی اصل دولت بیٹی ہے او تے اگلے گھر پہنچا چھڈیے جدی حیثیت کوئی نہیں او دے بارے فکر مند رہندا ہے ڈاکو نہ بننا بیٹی دا ڈاکو نہ بنیا کر چور نہ بنیا کر تے اے معاشرہ ایڈا گندا غلیظ ہو گیا ہے سچی گل ہے اگر کو بہن اپنے ویر کو حق دا مطالبہ کر دے وے اگر کو بیٹی اپنے ماپیاں کو حق دا مطالبہ کر دے تے ویر کہندا ہے اج دے بعد تو مر گئی ہے میں ایسے ایسے گھراں نوں جاننا بہناں نے حق لے لیا ہے تے ویر آندا ہے اج دے بعد میرے بوئے تے پیر نہ پاویں جدوں ملنا ہوے تے اس دکان نو ملی جدوں ملنا ہوے اس پلاٹ نو ملی جدوں ملنا ہوے اس مکان نو ملی ساڈے واسطے تو مر گئی ہے اسی تیرے واسطے مر گئے ہیں ایسے ایسے بھی لوگ ہیں نے اللہ نہ ظلم نہ کماویں ظلم نہ کماویں غور کرنا جڑا بیٹی نو حق دیندا ہے او دے بارے میرے پیغمبر دا فرمان سن لو میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے فرمایا جنوں اللہ نے دو بیٹیاں دتیاں نے دو بیٹیاں عطا کیتیاں نے حق دیندا ہے ہر لحاظ نال بیٹی دا حق ادا کردا ہے پیار کردا ہے محبت کردا ہے تعلیم دلواندا ہے دینی تربیت کردا ہے اچھا گھرانہ ویکھ کے نکاح کردا ہے میرے آقا فرماندے نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک اپنی رحمت نال جنت دا داخلہ عطا کر دے گا جی آکھو سبحان اللہ اور سانوں بھی گرمی لگ دی ہے تانوں نہیں صرف لگ دی اچھی کہ وہ سبحان اللہ اگلی گل سنو تہاڈا ایمان تازہ ہوئے دھیان کرے اج میں ہن گل مکان لگا لمبی گل پھر کسے لے کراں گے خطیب پاکستان تشریف فرما دے گل سنیا جے ذرا میرے آقا فرماندے نے فرمایا اللہ اس بندے نو جڑا دو بیٹیاں نال پیار کردا ہے اللہ اللہ غور کرے اج ذرا اونوں جنت ملدی ہے صرف جنت ہی نہیں ہو بلکہ فرمایا او بندہ جنت دے اندر میں محمد دا گوانڈی ہوے گا صلی اللہ علیہ وسلم فرمایا او بندہ انج میرے نال ہوئے گا جی میں اللہ نے دو انگلاں اکٹھیاں بنائیاں نے بیٹیاں نال پیار کرن والا بیٹی دا حق دین والا حضور دے نال ہوئے گا اللہ اللہ میرے آقا دے نال ہوئے گا تے جنوں حضور دا ساتھ لب گیا پیچھے کی رہ جاندا ہے ہاں ہاں میں جاننا وا معاشرہ بڑا بری طرف چلا گیا ہے بیٹیاں والیاں کو لوگ ڈیمانڈاں بڑیاں کردے نے لوگ لمبیاں لمبیاں لسٹاں لے کے آ جاندے نے بیٹیاں دا کر کے زندگی چ دکھ بھی آ جاندے نے ازمائشاں بھی آ جاندیاں نے اللہ ازماندا بھی ہے پر میرا ایمان ہے بندہ دنیا دا تھکیا ہوے گا بندہ دنیا دے دکھ جناب والا سہ کے تھکیا ہوے گا قیامت دا دن ہوئے گا جدوں جنت حضور دے چہرے تے نظر پئے گی اللہ تھکاوٹاں ساریاں دور فرما دے گا سب تھکاوٹاں دور ہو جان گیاں تواڈی گرمی دور کراں تے میں آقا قاری صاحب دے حوالے کراں حضور دا جواب نہیں جواب رہن دے جی کہو اور جڑا جن نے حضور دا ساتھ لینا ہو تے کہے سبحان اللہ اور بیدار ہو جو بلبلے قرآن دا بیان شروع ہونے لگا ہے ذرا ہاتھ چوک کے کہو سبحان اللہ حضور دا جواب نہیں جواب رہن دے
تلا جواب نو تلا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے تلا جواب نو تلا جواب رہن دے خزینے دینا نگینے دی بات کر اور کملیا حضور دے پسینے دی بات کر چھوڑ پراں چھوڑ ایتھے پتہ لگنا جے دیوانے آندا چھوڑ پراں چھوڑ پراں چھوڑ ذکر گلاب رہن دے تلا جواب نو تلا جواب رہن دے ادھر آلے تے بول دینے پہ ادھر آلے نو ویکھنا چاہنا ہے کننے کو حضور نہ محبت کر دینے دھیان کرے آنے ذرا حضور دا جواب نہیں جواب رہن دے تلا جواب نو تلا جواب رہن دے جس دن دا میں پھڑیا رب دے قرآن نو سینے لایا سونے مصطفیٰ دے فرمان نو چھوڑ پراں چھوڑ پراں چھوڑ اور کوئی کتاب رہن دے تلا جواب نو تلا جواب رہن دے حضور دا جواب ہن گل اگلی آ گئی بڑی پیاری حضور دا جواب نہیں جواب رہن دے تلا جواب نو تلا جواب رہن دے حضور دے صحابہ سانو جان تو پیار ہے حضور دے صحابہ ساڈی اکھیاں دے تارے ہے حسن و حسین سانو جان تو پیار ہے اٹھی کہو سبحان اللہ ایک قریب بار علی اندر آلے گرج کے کہو سبحان اللہ حضور دے صحابہ ساڈی اکھیاں دے تارے ہے حسن و حسین سانو جان تو پیارے ہے جنتی نواب نے او نوابو جنتی نواب نے جنتی نواب نے نواب رہن دے تلا جواب نو تلا جواب رہن دے اللہ کو دعا ہے اللہ جو سنیا سنایا عمل دی توفیق دے تسلی نال تے تفصیلاً اللہ چاہیا پھر کسی لے گل ہوئے گی تے میں پھر دوبارہ مشکور ہاں اپنے محسن مشفق حضرت جناب قاری یاسین بلوچ صاحب دا جنہاں شفقت فرمائی اللہ انہاں دا سایہ صحت ایمان نال ساڈے تے سلامت رکھے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم